چھڈی۔ ہاں۔ کل صبح وی نہیں سی چھڈی، 8-9 وجے چھڈی، اوہنے فیر وی نہیں آنڈا دتا۔ اچھا، مینہ نے ایہناں دیاں تے پوریاں موجاں لواتیاں نا کہ ایہناں نوں نظارہ لگ پیا آؤن۔ ایہدے وچوں نکل کے نا ایتھے پکیاں ہو گئیاں اک واری۔ ایہہ آ ہن دوبارہ لاواں گے، اوہ کہندا میں چیلنج میرا وسیم صاحب دا۔ آہ نا ایتھوں تائیں کریاں دی کھیلی تے آہ ایہناں نے پوری جیہڑی نا لین ارلا سیاڑ رکھیا سی، ایہہ وی کرتا۔ اوہ سیاڑ رہندا۔ تھوڑا جیہا وڈا گھاہ لنگا، اوہ روڑیاں۔ نہیں نہیں، کر لاں گے، ڈگی بنا لینی کہ۔ چل فیر اللہ دے سپرد، کڈھ دے پانی سارا۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین۔ تے ٹائم ہیگا جی ایس ٹائم 3:30 دا تے دھپ واہوا ساری نکلی ہوئی آ۔ صبح موسم تھوڑا ٹھیک سی، لیکن ایس ٹائم دھپ جیہڑی آ پورے اپنے عروج تے آ۔ 3:30 the time آ تے وسیم صاحب آ گئے آ جی توڑی لے کے۔ تے پٹھے لگے آں پاؤن گاواں نوں، کیونکہ دھپ واہوا زیادی سی تے اسیں کہیا وی چلو تھوڑا جیہا 15 منٹ ہلے ہور لیٹ کر لئیے، تھوڑا جیہا شام دا مطلب ٹائم ہووے تے فیر پٹھے پائیے۔ لیکن فیر سوچیا کہ چلو پٹھے پا دنے آں، کچھ اندر والیاں کھرلیاں بھر دنے آں، کچھ باہر والیاں، تاکہ سکون دے نال مال کھا لوے۔ دھپ واہوا کر کے ایہہ آ وی اج آہ اپنا ماشاءاللہ سک پکا جیہا ہو گیا تھوڑا جیہا ایدھروں، جیہڑا خراب سی۔ تہانوں پتہ سارا کل نا بارش نے خراب کرتا ساری جگہ۔ تے ایہہ آ وی اج کرتا آپاں ایہہ، سو ایہہ دھپ دے نال ہو گیا تھوڑا جیہا سک پکا جیہا۔ تہانوں پتہ کہ ساؤن بھادوں دی جیہڑی بھادوں دی بارش ہوندی آ، کہندے what نہ وٹ سانجھی ہوندی، سیانے کہندے ہوندے سی کہ نال دے پنڈ مینہ پے گیا تے اپنے نہیں پیا۔ شکر آ وی بچت ہو گئی آ۔ ایہہ آ وی ہن دھپ نکل آئی آ تے ہن دو کو دن لین گے سک پکے نوں، سک پکا ہو جوگا۔ لیکن بارشاں ہلے وی دسی جاندے آ کہ نیکسٹ وی ہیگیاں وا، نیکسٹ ویک we ہیگیاں وا۔ ہفتے اتوار نوں فیر دوبارہ بارش دسی آ، اس توں پہلاں وی بدھ نوں وی بارش دسی آ۔ باقی اللہ خیر کرے گا۔ تے آہ جیہڑا وا، کافی زیادہ حالت جیہڑی ایہدی خراب آ، صورتحال وگڑی ہوئی آ۔ تے ایہہ ہن نا تھوڑا جیہا دو دھپاں لگ جان تے فیر ایتھے کراہیا مار کے نا ایہنوں سوہنا بڑا آپاں کر دیواں گے۔ تے ایدھر لگ پئے آں جی پٹھے پاؤن، وسیم صاحب نوں چکا لئیے ہن مگرے۔ تیری مرغی نے انڈا دے دتا، اوہ وی دتا چری دے وچ۔ اوہدی تاں آئی ماڑی جیہی جھلک ای نظر آئی آ۔ کیہڑی دی؟ ککڑی تیری دی؟ ہور ککڑی تے ککڑ دونے ای۔ نہیں لبھن ڈئے؟ نہیں، ہن نگاہ مار کے آیا، لبھ گیا۔ تیرے مقدراں چ آہی کم آ وی تیری ککڑی نہیں چھیتی لبھدی۔ نہیں، لبھ گئی آ۔ آنڈا دین لگ پئی سی۔ اچھا، آنڈا دین لگ پئی، ٹائم لگ گیا۔ آنڈا دتا تے اج فیر کتے آنڈا دین گئی تے لبھی نہیں مینوں۔ اوہ آنڈا دین گئی کسے دن، اوہ کی کہندا وی بلے نے لے جانی اوتھوں۔ چری جیہی دین گئی اے، جیہنے کتی نے پھڑ لینا۔ نہیں نہیں، ہن جھلک لگی آ۔ اوہ کھڈا بنا نا یا ایہناں کھڈیاں چ اوہناں نوں گجھا اوہنوں۔ اوہ گجھدی نہیں۔ اوہ لکڑاں والے کھڈے چ گجھائی سی۔ اوتھے اک دن آنڈا دتا، اک دن اڈے چ دتا۔ اچھا۔ تے دو آنڈے دتے آ تے چار کو دن ہوئے دیندی نوں ہوئے، دو دن دتا ای نہیں، اج فیر کتے باہر دین چلی گئی۔ ککڑی نت آنڈا دیندی ہوندی آ، ٹھیک آ، لیکن اوہ دے کے تے ہور آؤندی آ۔ اوہنے ہلے پراپر آپدا اڈا نہیں بنایا وی جتھے اوہنے بہہ کے آنڈا دینا وا۔ اڈا اوہدا بدل جاندا۔ اڈا بدل جاندا، رولا آ ککڑی دا۔ کوئی نہیں، اوہدا کھڈا سوہنا بڑا بنا یا اوہنوں تھاں کو ٹکا اوہدا، دو تن دن اوہنوں تاڑ پکی۔ تھاں ٹکایا سی اڈا والا۔ اوہ دو دن اوہنوں تاڑ، فیر اوہدے وچ ای آنڈا دؤ گی بار بار۔ تاڑیا، دو تن دن تاڑیا وا کہ 5-5 گھنٹے تاڑی رکھی، اوہنے دتا ای نہیں آنڈا۔ 5 گھنٹے دے وچ اوہنے آنڈا نہیں نا دینا، توں اوہ حساب رکھ اوہدا وی کوئی جیہڑا اوہنوں۔ میں صبح وی نہیں سی چھڈی۔ ہاں۔ کل صبح وی نہیں سی چھڈی، 8-9 وجے چھڈی، اوہنے فیر وی نہیں آنڈا دتا۔ چلو، تیرے مقدراں چ آنڈا ہے نہیں سی، گل ایہہ آ۔ تہانوں آنڈے مل ای لیاؤنے پیندے آ، ہیں؟ نہیں، اک آنڈے مگر ساری دیہاڑی خراب کر لینی آ۔ اوہنوں لبھی جانا، لبھی جانا۔ ایہہ نال 30 دا آنڈا نہ مل لے لاں۔ ایہہ گل سچی کیتی آ، کیونکہ موسٹلی ایداں ہوندا کہ ککڑی اک آنڈا دیندی نہیں گی، اوہدے مگر مگر بندہ سارا دن اوہدے آہر چ رہندا وی ایہہ آنڈا دؤ گی، کتھے بہو گی، ہے نا؟ اوہ سارا دن اوہدے مگر کھپ جی دا۔ اوہ گل صحیح آ وی اوہناں دا 30 دا فیر آنڈا ای نہ بندہ لے لوے۔ آنڈا 30 دا وا۔ ایتھے آ کے ویکھدا واں کہ جدوں ویکھاں میں اوہ بیٹھی ہوندی آ، جدوں دوجی واری آؤنا تے اوہ ہوندی نہیں۔ نہ آنڈا ہوندا، نہ ککڑی ہوندی اے، ہیں؟ کاں تے نہیں لے جاندا؟ پہلاں نگاہ چ بیٹھا ہوندا۔ کاں تیرے توں بہتی ڈیوٹی دیندا، اصل چ رولا وا۔ ککڑی ہجے بیٹھی ہوندی، کاں پہلاں اتے کھڑا ہوندا۔ اچھا، بس آہی رولا وا۔ کاں نوں بھجا دینا۔ تے کاں لے جاندا، آپدا کم کر جاندا میرا بھرا اوہ۔ توں جنی واری بھجا کے جانا، مڑ کے آ جاندا فیر دوبارہ۔ نہیں، دیندی نہیں۔ ہو سکدا کاں ای کم پائی کھڑا۔ کاں ای پاؤندا فیر۔ ککڑی آنڈا ڈیلی دیندی اے، جدوں آنڈا دین لگ پیندی نا، تے اوہ ڈیلی دیندی آنڈا۔ کنے کو رہ گئے مگرے؟ رہ گئے دو ہور۔ چلو پا پا۔ جٹو دے مقدراں چ آنڈا نہیں اے۔ آہو۔ آخری مگرا رہ گیا پاؤن والا۔ تے ولاگ نال ایں جڑ جو جیویں نا مکھی شہد نال جڑدی آ۔ واہ۔ تے اج تہانوں کم the routine دس دینی شام دی جیہڑی آ۔ پٹھے پے گئے آ، ڈنگر اوہ بنھ دینے آ باہر۔ تے گھاہ پٹنا جیہڑا کل چھڈتا سی وچ، رہ گیا سی ادھا۔ آہو۔ اوہ پٹدے آں۔ اوس توں علاوہ فیر شام دی جیہڑی روٹین ہوئی، تہانوں نال نال دسدے رہواں گے۔ اودھر، ایدھر دی نکلنا، اودھر دی؟ بس۔ چل، ایدھر تے نکل جا۔ لو جی، پٹھے اپنے پئے آ۔ وسیم کہندا میں بولوں گا، تے ایہنوں اکو گل آئی آ، ایہہ ویکھدا وا وقار دے ولاگ تے اپنے ولاگ جیہڑے آپاں بناؤندے ڈیلی۔ وسیم نے رات نوں ویکھنا ہوندا تے ہسنا ہوندا آپدیاں گلاں تے۔ تے ایہنوں اک ای گل آؤندی آ جیہڑی مین آ، جیہڑی سکھی آ۔ وسیم، کی سکھیا بھلا سارے ولاگاں چوں؟ لو جی۔ لو جی۔ ایہہ گل سکھی آ۔ آہ کم صحیح آ۔ ہاں، تے باقی ایہہ آ وی ولاگ تے ہوندا نا۔ ہیں؟ پہلے کردا لو جی۔ ہے نا؟ ولاگ کردے آں سٹارٹ۔ ہاں۔ لو جی پہلے نکلدی اوہدی۔ باقی لو جی، ہن گل ایہہ آ وی پٹھے پے گئے آ، ہن آہ کھرلیاں بھر کے تے مال مول بنھ لئیے، گھوڑی اندر چھڈ دئیے، فیر اوس توں بعد مرکا لاؤندے آں۔ چل وسیم، پا لا مجھ نوں وی یار۔ لو جی، ایدھر مال مول بنھ تا وا تے وسیم لیا ایمبر رانی نوں۔ ایہہ ایتھے بنھنی اج، اگے اودھر نہیں سی صحیح۔ اوہ اوتھے چک ای سارا۔ آہ ویکھ، کھبر کھاؤ گی شام تے تے رج جوگی۔ نہیں، ایتھے صحیح آ، بس بھجے بھجے نہ، ایہہ آ ڈر۔ بھجنا ایہنے کتھے آ؟ آہ پھڑیں اک منٹ۔ لو جی، کھبل تے ایتھے ماشاءاللہ کھڑا واہوا سارا۔ ایمبر رانی چکو گی کھبل نوں ریجھ دے نال۔ تے توں کیہڑی گیج ایہنوں پاؤنی چاہ رہیا؟ بھائی، ایہی گیج ایہنوں چھڈ چھڈ کے نا، ہاں۔ تے ایداں دیاں کھبل کھبل تے بنھ دتا، جدوں پیلی ویہلی ہوئی نا، جیویں آہ وا۔ ہاں، ہاں۔ بنیاں بنیاں تے بنھ دتی ایہنے، عین بنے وی صاف ہویا کرنے، ایمبر وی خوش۔ تے آپاں وی خوش۔ آپاں وی خوش۔ نہیں، آپاں تے خوش ہیگے ای آں اصل دے وچ نا۔ گھاہ جانا سی، وڈھ کے لیاؤنا سی۔ ہاں۔ تے ایہنوں پاؤنا سی۔ ہن ایہنوں بنھ دتا آ، سوہنا بڑا گھاہ کھاؤ گی، آپاں اپنے ہور کمیں لگ جاں گے۔ یار، اصل دے وچ نا ایہہ پتا کی کردی آ ہن؟ ہاں۔ سویرے وی ایہنے ایہی کیتا وا، آہ پھڑی اے نا ہن۔ ہاں۔ ایویں کھچی جاندی آ، کھچ کے بھج ای پیندی آ۔ ایہہ صرف ایسے عادت توں لگی ایہہ کم تے۔ بس ایہہ ہٹ جوگی عادت، جدوں لگ گئی تے بس فیر ایتھے ہو جو تے۔ چلو، اللہ خیر کرے گا۔ نہیں، ویسے ایہہ ماشاءاللہ صحت دے وچ تے پوری فٹ آ، شکر آ ماشاءاللہ رب دا۔ اچھا، مینہ نے ایہناں دیاں تے پوریاں موجاں لوا تیاں نا، کہ ایہناں نوں نظارہ لگ پیا آؤن۔ ایہدے وچوں نکل کے نا ایتھے پکیاں ہو گئیاں اک واری۔ مینوں لگدا ایتھے گھور نہ مارن گیاں۔ تے ایدھر لگ گئے آ منڈے اپنے، بہہ گئے اگڑ پچھڑ جیہے ہو کے۔ سیم تے جیہڑا وسیم آ، بہت اچھا کم کر رہیا۔ جٹو پہلے دی طرح اوہی کم، اتوں اتوں ای مرچھ کے۔ جٹو، میری گل سن لے، کل ایسا توں کم کیتا اے نا کہ اوہ میرا خیال آ کوئی دو دن ای نکلنے آ۔ نہیں، نہیں، اوہ ودھیا ہونا، ویکھ لینا ہن زمین چ۔ ہاں، ہنے ودھیا ہونا۔ کرن کے نہیں، نہیں، میں ویکھن ڈیا، چل کر ہاں ذرا۔ چل کر نا۔ اچھا، آہ ویکھ۔ اچھا، آہ ویکھو ذرا۔ کیہڑا؟ آہ کی اے؟ ایہہ، آہ ویکھ لا۔ کی آ؟ ایہہ کی آ؟ اوہ مٹی اوہ نال پٹ تی تے ہجے وی نہیں۔ نہیں، مٹی پٹن دا فائدہ جدوں اوہدی جڑ ای نہیں کڈھدا یار توں۔ آہ ویکھ لا۔ لو جی، ایدھر لگ گئے آں، آہ نا ایتھوں تائیں کریاں دی کھیلی تے آہ ایہناں نے پوری جیہڑی نا لین ارلا سیاڑ رکھیا سی، ایہہ وی کر تا۔ اوہ سیاڑ رہندا تے اوہ میرا رہندا سی تھوڑا، تے جٹو صاحب نے نا ایں ترشمی ماری پرے نوں۔ آہ ویکھ لو۔ کیمرہ تھلے۔ ایدھروں تھوڑا جیہا وڈھ لیا سی تے اوہ پرلے پاسے رہندا۔ ترشمی ماری آ توں وچوں کر کے، ٹھیک آ؟ توں آہ چھڈ کے پرے نوں نکل گیا، ایداں ای ہویا نا؟ ہور۔ ایسا توں، میں ایس گلوں نحس آں۔ تے میں کہیا یار رمبے نال نا آہ کری چلیے وتر ایہناں دا، ویسے ایہدا چلا گیا ہن۔ ایہہ آ وی ہن ایہنوں کر کے سوہنا بڑا، اپنی سویٹاں وی جاندی آ، ایتھے مٹی لاؤن والی آ، ہے نا؟ میں کل وی دیکھیا سی مٹی لاؤنی آ۔ تے ایہہ آ وی ایہہ ہن کر کے وتر چلا گیا وا تے سویرے ایہنوں چھڈاں گے نال پانی۔ اوہ جیہڑا پرلا حصہ نا وکھا جٹو، اودھر بڑا آہ جیہڑا حصہ وا سارا، ایہدے وچ پانی چھڈ کے ایہدے وتر سوہنا ہوؤ گا۔ آہ ویکھ لو۔ ہاں، تے فیر ایہدے وچ آپاں ایہنوں اتوں اتوں پٹ لواں گے۔ اک دو واری پٹنا پینا وا، دو واری پٹیا گیا نا یار، دو تن واری ہو جاؤ گا۔ دو تن واری پٹنا صرف اینا ضرور ہو جانا وا کہ ایہہ مرک مرک مر جاؤ گا۔ اوہ وسیم کہندا جے آپاں ایڈا غور نہ کیتا، جے مرک برابر چڑھن دتا، تے ایہہ کہندا وی مڑ کے آپاں نوں ذلیل کرو گا، مڑ کے اپنے کول کنٹرول نہیں ہونا۔ کیوں وسیم؟ میں کہیا وی مڑ کے مرک اپنے کول کنٹرول نہیں ہونا۔ ہاں، مرک نوں ایہنوں نا پانی لا کے ہن تے فیر جیہڑا وتر آیا تے فیر ایویں کھچ دینا۔ دو تن وار ایویں صاف کیتا تے پارک ایں ایتھے سوہنی بن جانی اے۔ ہلے آہ رہندا وا، آہ ایہنوں نیویں کر کے تھوڑا جیہا ایہدے وچ وی لاؤن لے ناگے۔ اوہ ناگے لا دیاں گے، اجے بہت آ۔ دیکھو نا، ہن ایتھوں ناگے آپاں کڈھے سی۔ لیکن صحیح اے یار۔ اوہ دیکھ، ہن گھاہ وی ہرا بھرا ہو گیا، سیٹ ہو گیا۔ آہ رات دی رانی لاہی سی تے ایہہ ایڈی ہوئی نہیں گی، چلی نہیں صحیح۔ پھٹدی پئی آ ہن۔ ہن دوبارہ پھٹو گی۔ بھائی، رات نوں ویکھیا کرو، دن نوں ویکھی جاندے، اوہدی بے عزتی کیتی جاندے دوستو۔ رات دی رانی دی۔ رات نوں چمکو گی۔ آہو، تے اوہ کلی ماشاءاللہ بہت سوہنی ہو گئی اے۔ مینوں لگدا پیا وی ایہہ نا پھل نکلیا اے۔ پھل نکلے آ یار۔ ہن وی جھوڑنا میں۔ دیکھو نا، جٹو اج کل کیمرہ مین ای کر رہیا وا۔ اک تے دو تے تن، ہور وی ہونے۔ بہت سوہنی ہو گئی ایہہ۔ ایدھر پلکناں وی، سارا کجھ فٹ آ۔ پلکن وی بڑی سوہنی چل گئی آ۔ آہ پلکن تھوڑا جیہا ہیگا، اک ڈنڈا چلیا ایہدا، تے دوجی وی انشاءاللہ چل جوگی۔ سارے پودے بڑے سوہنے ہو گئے ماشاءاللہ، مطلب پورے ہرے بھرے آ سارے۔ بس اوہ نہیں ہویا، انگوراں دیاں ویلاں نہیں ہوئیاں۔ تسیں ساریاں نے کہیا سی انگور تسیں غلط لائے آ، لیو ہوئیاں ای نہیں۔ اللہ دی سپرد ہو گئیاں، ہیں۔ گھرو گھری، السلام علیکم، گھرو گھری ہو گئیاں۔ ایہہ آ وی ہن دوبارہ لاواں گے۔ اوہ کہندا میں چیلنج میرا وسیم صاحب دا۔ انگوراں دیاں ویلاں لاؤنیاں۔ ہاں۔ اوہ بھائی لیاندیاں سی، لائیاں تے اوہ گرمی بڑی سی، سک گئیاں۔ اچھا۔ تینوں پتہ جیہڑا نرسری والیاں دا کم ہوندا کہ اک دو دن ہرا بوٹا رہندا، ہاں، تے مڑ کے جاندا سک۔ ہاں۔ اوہناں نے کہیا سی ایہہ نہیں سکدیاں، تسیں لاؤ۔ تے ہن جیہڑا نا آپاں پہلے دوسرے مہینے جیہڑا نا قلماں آپ تیار کراں گے۔ ایہہ کہندا میں آپ تیار کرنیاں واں۔ آپ کر کے تے فیر جیہڑا اگانہہ پودے لاؤنے آ۔ چلو ویکھ لینے آں وی ہوندیاں کہ نہیں ہوندیاں۔ آ وی یار نا لیا پھوڑا پھڑ کے۔ سیم، پھوڑا پھڑ کے لیا، ایہنوں صاف کراں۔ پھوڑا لیا، پھوڑا، ایہنوں صاف کراں۔ ایہدا سارا جالا جولا اتوں کڈھیے۔ سارے ویر بھرا کہندے سی وی ایہنوں وی صاف کر دیو، لیکن نا جیہڑے بندے وی کہندے آ یا جیہڑے بندے وی ملدے آ، اوہ ایہی کہندے آ کہ بطخاں واسطے ایداں دا ماحول ای صحیح آ، تسیں ایہنوں صاف نہ کرو۔ اوہناں نے کوئی گڈویا، کوئی کیڑا مکوڑا ایہدے وچوں ای آ، اوہناں نے ایہی پھڑ کے زیادہ کھانا ہوندا وا۔ تے اوہ خوش رہندیاں ایداں دے پانی دے وچ، تلاواں دے وچ، ٹوبیاں چ، پنڈ دے جیہڑے باہر باہر ہوندے آ، جتھے مجھاں نوائی دیاں، اوہدے وچ بطخاں ہوندیاں، تاں کر کے تے اسیں تاں نہیں سی صاف کردے، نہیں کہ تسیں سارے کہندے آ وی ایہنوں صاف کرو۔ تے بھائی اللہ دی سپرد فیر، السلام علیکم، گھرو گھری کر دینے آں جی صاف۔ لو جی، لا پیا سیم۔ ایہہ ہن اتوں جالی کی کراں گے، کداں چکاں گے؟ ایداں تے ہونا ای نہیں گا۔ ایہہ بھائی سارا ای کڈھنا پینا پانی۔ میں تاں کہندا سی اپنے کول کوئی جال جول جیہا ہوندا نا تے آپاں اوہدے نال کر لیندے۔ جال جول اوہ کی آہندے، سارا صاف کرنا وا۔ سارا فیر سارا کر لینے آں، فیر ایہی ہو سکدا۔ پانی کڈھ دیو فیر جیہڑا وی نال ایہنوں کڈھ کڈھ کے آ، نالے مٹی ایہدے تے ہور لاواں گے۔ ہاں۔ تے ایہنوں کر لاں گے فیر۔ مطلب ہن توں کہندا وی پانی کڈھ دئیے سارا؟ پانی کڈھ دئیے۔ پانی کڈھن توں بعد اللہ دی سپرد فیر۔ اللہ دی سپرد۔ سویرے بلاگ۔ ہاں، فیر کٹ دے۔ تھوڑا جیہا وڈا کر لاں گے، اوہ روڑیاں۔ نہیں نہیں، کر لاں گے، ڈگی بنا لینی کہ۔ چل فیر اللہ دی سپرد، کڈھ دے پانی سارا۔ میں کہندا بھائی اتوں آپے نکل جانا آوے نال نال ای۔ چلو ایہہ اک ویکھ لو جی، ایداں ہوندا تے ایداں کر لو۔ میں تاں کہندا اوہناں دا سوہنا گھر مر جانا وا۔ نیو دریا فیر بن جانا۔ ہیں، برن ہیں۔ سارا اوتھے ای جانا جتھے ہن۔ تے جان دے، کوئی رولا نہیں، چلو 2 دن اوتھے راضی رہن گے۔ یار پانی تھلوں گندا ای آ، ایہہ سمیل ماردا وا، ایہنوں صاف کر ای لئیے۔ یار سمیل آؤندی آ، ہن پٹیا اتوں جانا نا، پانی ہلنا اے تے سمیل ای آؤنی آ۔ اوہ چیک کر توں، اوہ پرلی ہو گئی آ لنگڑی، اوہنوں پتہ نہیں کی ہویا، ایہدی نا کتے لت لت ٹٹ گئی تے اسیں وی غور نہیں ایڈا کیتا۔ ایہہ کی ویکھن آئے آ وی؟ تے ایہہ کہ وچ کوئی کہندا لت ٹٹی آ، کوئی کہندا وی نہیں، ایہہ ویسے لنگ ماردی آ۔ ایہہ میں اوتھے بہندیاں گاواں کولے، اسیں بہاؤندے ایہناں نوں کھڈیاں والے پاسے تے اودھر جاندیاں نہیں، ایہہ گاواں چ رہندیاں وا۔ تے مینوں لگدا کوئی پشو پشو نے ایہناں نوں چھیڑ خانی کرتی ایہدے نال۔ ہیں؟ چڑھن لتھن لگی تاں پیر سلپ ہویا۔ ہاں ہاں، ہیل والی جتی پائی سی نا اوہنے۔ کوئی پچھی ہو سکدا۔ نہیں نہیں، ایداں ای آ، پینسل ہیلاں پاؤندی آ وی چڑھن لگی تاں پیر سلپ ہو گیا۔ آوے اتوں تے لتھ جانا۔ جالا تے لتھ جانا وا، جالے the tension تے نہیں ہیگی۔ جالے the tension آپاں نوں ہور تے۔ چلو جالے دی آ تے جالا تے اتر گیا فیر۔ نہراں چ ہوندیاں ڈگیاں ہوندیاں۔ یار نہ ہویا تے سویرے ولاگ والے آپے دس دین گے۔ ویر سارے جنے دس دیو وی ایہنوں پراپر ای آپاں پانی کڈھ دئیے، ٹھیک آ؟ جے تے کہو گے پانی کڈھ داں گے۔ آہ ہن اتوں اتوں اڈا دینے سارا، تے جے نہ کچھ ہویا تے فیر آپاں ایہنوں پراپر پانی کڈھ کے صاف دوبارہ لپ کے ایہنوں تے فیر آپاں کر لاں گے۔ کڈی کی گل آ، کیہڑا اوتھے کتوں لین جانا پانی آپاں۔ ایہہ نہ پانی لپن دا تے کوئی نہیں، فیر دانے کر۔ نہیں نہیں، کوئی نہیں، بس ٹھیک آ۔ آہ کر دئیے۔ آہ بنے جیہڑے نا، اوہ پانی دے نال بھر بھر گئے آ تے خراب ہو گئے آ۔ او یار، فیر کیڑے کڈھنے آ نا اوہناں نے، گڑوئے گڑوئے، ایہہ اوہ ایداں دا مال گدام کڈھ کے کھاندیاں وا۔ لو جی، کرتا بند آ تھوڑا جیہا نا، اتوں اتوں جیہڑا سارا جالا جولا جیہا کڈھ دتا وا۔ آہو، اوہنوں پھردے رہن دیو، بڑیاں راضی آ ہن۔ ایہہ آ وی ہن ایداں اگر پانی رکھاں گے تاں وی ٹھیک آ، نہیں تے سویرے آپاں ایہنوں کڈھ دیواں گے، جے تسیں کہو گے تے اوہ مسئلہ نہیں ہیگا۔ تے باقی ہن دھاراں the time ہو گیا، وسیم ہن دھاراں کڈھ لوے تے آپاں ایمبر رانی نوں ایتھوں چھڈ کے اندر لے کے آؤندے آں، اوہنوں وی گھاہ شاہ وڈھ کے پاؤندے آں۔ باقی جانوراں پرندیاں نوں ساریاں نوں ددھ روٹی، ٹھیک آ، اس توں بعد دانا شانا پاؤندے آں۔ بس اک واری ہن دھاراں the time آ، دھاراں کڈھ لوے بس وسیم نا۔ ایدھر ویکھو ماشاءاللہ، اک آہ بیٹھی آ چارلی، ایہہ چارلی، تے اوہ چیک کرو چارلی دے دوست، ماشاءاللہ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کتھے آ باقی؟ لو جی، ایہناں نوں وی دانا دونا پا تا وا تے اوہ تے ویسے اج نا درویش لوک بیٹھے ہوئے آرام سکون دے نال، ایہناں نوں کوئی فکر فاقہ نہیں دنیاداری نال۔ کیوں وی؟ آرام سکون نال بیٹھے رہندے آ جتھے جی کردا۔ ایدھر آؤ۔ ایہناں نے پٹھے کھانے کہ ایہناں نے دانا کھانا، بندہ پچھے۔ کھا لیندے آ وی۔ بس صحیح آ، پٹھے کماں تے لائے سارے۔ ایدھر ایمبر رانی نے وی ماشاءاللہ نا ستھری صفائی جیہی کرتی آ اتوں اتوں۔ ایہہ آ وی ایہہ سویر دا دن فیر چھڈاں گے ایتھے تے سارا کم اوکے کر دوگی ایہہ۔ تے وسیم لگا ہویا ہن دھاراں کڈھن۔ کیوں وسیم، کنیاں رہ گئیاں وا؟ آخری آ۔ تے بھائی سویر دا کم دس دے ساریاں نوں۔ اج آپاں ایڈا نا صرف اوہ ای کیتا صرف، تے اوہ ماڑا جیہا اوہنوں صاف کیتا وا۔ بھئی سویر دا فیر دن چڑھوگا تے دساں گے، ہن بندے دا موت دا بندے دا ساہ نہیں گا منٹ دا۔ لیکن آپاں مین کم پتا کی کرنا وا؟ ہاں۔ اپنی اوہ کھرلی رہندی آ اک پلستر والی۔ اچھا۔ ٹھیک آ، اوہ کر لئیے کتے سویرے۔ رنگ مار داں گے۔ رنگ نہیں، رنگ بعد چ پت مارنا وا۔ رنگ اس لئی نہیں آپاں مارنا کیونکہ مینہ دا ہلے کوئی اعتبار نہیں۔ ہاں، مینہ دا اعتبار نہیں نا ہیگا۔ آہ رولا وا۔ اوہ جیہڑا وائٹ سیمنٹ ماریا سی چونا جیہا، تے اوہ سارا ای نا لتھ گیا جی ماشاءاللہ مینہ دے نال ای۔ اوہ پرلی کھرلی جیہڑی سی اپنی، اوہ آپاں بنائی سی تے اوہدے نال نا اوہ صرف کیتا نہیں آپاں، پلستر نہیں ہویا، مستری اپنا چلا گیا سی تے اوہ رہ گیا سی۔ اوہ ماشاءاللہ نا پلستر نہ کرن کر کے، ٹیپ نہ کرن کر کے اوہناں نے اٹاں اوروں اکھیڑنیاں شروع کرتیاں۔ ذرا چیک کرو۔ آ ایتھوں کم شروع ہو گیا، ایتھوں ای ہولی ہولی کم گانہہ نوں پے جانا۔ اس کر کے، ہیں؟ گانہہ نوں کدھر مستری آ؟ پرے نوں یار، کہہ رہیا وی اک ٹٹ گئی نا اٹ، ہن گانہہ دی گانہہ ٹٹ جانی آ۔ سویرے ایہہ آپاں کر لئیے، ٹھیک اے؟ ہاں، تے باقی لو جی، ددھ ماشاءاللہ ہو گیا ڈن۔ کتیاں نوں پا دیو ویرے ساریاں نوں ایہدے وچوں کڈھ کے۔ کڈھ لیا ددھ؟ کڈھ لیا۔ لو جی، باقی رکھے اللہ خیر سکھ، ملدے آں آپاں سویرے نویں ولاگ چ۔ ہن سانوں دیو اجازتاں اج دے ولاگ دے وچ، تے آپدا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں سانوں لازمی یاد رکھیا کرو، تہاڈیاں دعاواں دی بہت زیادہ لوڑ ہوندی آ۔ دیو اجازتاں، ملدے آں سویرے۔ رب راکھا۔